جھٹ لنگ ویسی جو کچھ میں کر رہا اتنے ہوں حج یہ بنتا ہی صرف آدھ منٹ کی توضیح اس بعد بس نہیں بند کرتا کس ٹائم کا میں شروع کیتا ہے پہلا لفظ بابا جی آخیا یہ راز دے تو دخل نہ دے گل کہیں آکھیے کس ٹائم آکھیے عید ڈی یہ جڑی گزر گئی ہے دوئے شہزادے ماں کو لائن اما اج عید ہاں میڈا بچڑا اج عید اما سارے شہر دے لوگ فخر لباس پائے ان ساڈے کپڑے پتراں دا متھا چوم کے فرمایا تواڈے کپڑے درزی کول منت نہیں محنت کرساں میں حالات پیدا کرے سا ہر اک وضو کرے سی تواڈے کپڑے درزی کول پرانے عزادار بیٹھے بابا جی بی بی دے آکھن دی دے رہی جنت چوں پوشاک آ گئی شہزادیاں پائیاں واسطے دے لے بی بی آدھی نانے کول ونجو جنتی کپڑے پا لیں نانے کول ونجو دوئے شہزادے جنتی لباس پا کے نانے کول آئین نانا ماں جنت چوں کپڑے منگوا کے دت نانا ہوں ساڑی شان مطابق سواری سواری دا نام ہے کائنات دا نبی جھکدا زمین تے بگ فرمین چڑھا نانے دے موڑے حاضر دوئے شہزادے سوار ہو گئے وڈا شہزادہ دے گھر حسین فرمیندن مسجد حسن فرمیندن نانا گھر حسین فرمیندن نانا مسجد کڈائیں گھر کڈائیں مسجد 70 چکر لگ گئے اچارونی حسین بطول آقا علی دے پاس میں کبھی بھی رو کے آدھی یا علی جویں تے کو بچڑے بہوں پیارے نہیں ایویں میں کو بابا بہوں پیارے